السلام علیکم جی سارے دوستوں بھراواں نوں. اچھا جی دوستو ایک کہہ لے لے قربانی واسطے جے کسی دوست بھرا نوں چاہیے ہوے تے دوسرا جڑا لیلا وہ ہے دوویں لیلے قربانی لگدے نے جے کسی دوست بھرا نوں پسند ہوے لیلے پسند ہون تے رابطہ کر سکدا اس نمبر